حساب نہیں شروع کر رہا ہوئے گا. پسینیاں وچ ڈبے ہوئے انسان اکل دے پے ہون گے, مشورہ کرن گے کی کریے. اللہ تعالی حساب دا سلسلہ شروع کرے, ساری کائنات انسانیت جمع ہوئے گی, تے ہوئے گا. آدم علیہ السلام دی بارگاہ وچ جائیے, انہاں نو جا کے آکھیے قبلہ اسی تواڈے پتر ہیں, تسی ساڈے باپ, ساری کائنات بشریت دے باپ. قبلہ اللہ حساب نہیں شروع پیا کردا, کنا تک اسی پسینیاں وچ ڈبے ہوئے ہیں. مہربانی کرو رب حساب شروع کرے. فیصلہ آباد دی سرزمین تے بیٹھن والے ہو, محدث اعظم پاکستان حضرت مولانا سردار احمد رحمت اللہ علیہ دے فیض نال ایمان بچاون والے ہو, سید پاک دی زیارت کرن والے ہو. سارے بشر جدوں اپنے ابے آدم دے دروازے تے جان گے, عرض کرن گے انتا بالبشر, سونا تو ساری بشریت دا باپ ہے. خلقک اللہ بیدی, اللہ نے تینوں اپنے دستے قدرت نال بنایا. ونفخ فیک من روحی, اپنی خاص روح نو تیرے وچ پھونکیا. وامر الملائکۃ فسجدوا لک, فرشتیاں نو حکم دتا, انہاں تینوں سجدہ کیتا. سونیا اسی تیرے پتر ہیں, اسی تیرے بیٹے ہیں, عذاب وچ مبتلا ہیں. اللہ تعالی حساب نہیں شروع کر رہا, پسینیاں تک اسی کنا تک پسینیاں وچ پانی وچ ڈبے ہوئے ہیں. قبلہ کرم کرو اسی تواڈے بیٹے ہیں, مہربانی کرو ساڈی سفارش کرو. اللہ حساب شروع کرے. مسلمانوں ساڈے بدنا دے باپ آدم علیہ السلام جڑے ساڈے ابدان دے باپ نے, انہاں دا کی جواب ہوے گا؟ کہن گے اذهبوا الی غیری, میں کچھ نہیں کر سکدا, کسے اور کولوں جاؤ. بدن دا باپ سانو قیامت وچ اپنے بوئے تو ٹور دے گا. ایک ایک نبی دے بوئے تو اوندیاں جدوں اسی اپنے آقا دی بارگاہ وچ جاواں گے. اللہ دی قسم ہے, پہلے بدنا دے باپ کولوں کیسا اونے سانو جواب دے دیتا. ہن اپنی ارواح دے باپ کولوں آئے جیدا نام محمد کریم ہے. کملی والا فرمائے گا میرے غلاموں دیر نہ لائیو, میں تے انتظار پیا کردا سا. دیر نہ لائیو, انا لا معلوم ہویا جتھے بدن دا باپ کم نہ دے اتھے روح دا باپ کم آندا ہے, اور او دا نا کالی کملی والا ہے.